سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جا رہے ہیں، چل دیاں آپ دے کناں دے اندر موسیقی دی آواز آن لگ پیندی ہے، کناں دے اندر سنائی دین لگ پئی موسیقی شیطانی آواز۔ آپ نے اپنیاں کناں دے اندر انگلیاں دے لیاں تے نال ملازم ہے، آپ دا نال غلام ہے، غلام نو کہن لگے جدو انہاں دی آواز بند ہو جائے مینوں اطلاع کر دیویں۔ اللہ اللہ تے نال یا فرماندے نے میں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جائے۔ میرے پیارے محبوب علیہ السلام نے بھی اسی طرح ہی انداز اپنایا ہے۔ آپ جا رہے سن، موسیقی دی آواز آن لگ پئی، آپ نے اپنیاں کناں دے اندر انگلیاں دے لیا ہے۔ اتنی موسیقی نو آپ ناپسند کر دے سن، لیکن ساڈا معاشرہ ویکھ لے ہون تے ہر جیب دے اندر موسیقی ہے، گھر تے کترے رہ اے گندی آواز ہون ہر ایک دی جیب دے اندر، اے بھی تے ایک آلہ ہے، اے دے تو قرآن سن لو تے اے دے رنگی چیز کوئی نہیں، اے دے تو بے حیائی بے غیرتی سن لو ویکھ لو تے اے دے رنگی گندی چیز کوئی نہیں۔ آؤ ذرا غور کرو، اے تے اپنی اپنی ذہنیت ہے، اپنی اپنی سوچ ہے۔ گلاس ہے نا، گلاس ایک آلہ ہے، اے دے اندر پانی بھی پیتا جا سکتا ہے، اے دے اندر دودھ بھی پیتا جا سکتا ہے، اے دے اندر جناب اور شربت بھی پیتا جا سکتا ہے، تے پین والے بدبخت دے اندر شراب بھی پیندے نے، اے دے اندر گند بھی پیندے نے۔ گلاس ہے نا، گلاس جویں مرضی استعمال کر لو، اے تے انسان دی عقل سوچ طبیعت مناظر ہے۔ اللہ اللہ۔ اور اسی طرح ہی موبائل انہوں اچھے طریقے نال استعمال کرو گے تے فرمایا ایدہ استعمال بھی ثواب بن جائے گا، ایدے تو قرآن پڑھو گے تے پڑھنا ثواب بن جائے گا، قرآن سنو گے تے قرآن سننا ثواب بن جائے گا۔ جے بے غیرتی بے حیائی موسیقی سنو گے فرمایا تیرے واسطے عذاب بن جائے گا۔ اور میرے اور تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا جڑے لوگ موسیقی سندے نے، جڑے اندے نے ساڑی روح دی غذا موسیقی ہے۔ فرمایا میرے محبوب نے قیامت والے دن اے سیسا پگلایا جائے گا، سیسا پانی دی طرح پگلایا جائے گا، انہوں پگلا کے انسان دے کناں دے اندر پایا جائے گا۔ اللہ اللہ، سوچ لگ کتنی بڑی سزا ہے۔ اے اللہ دے قرآن دے مقابلے دے اندر، اللہ دی آواز دے مقابلے دے اندر، اللہ دے کلام دے مقابلے دے اندر موسیقی سنی جاندی ہے۔ جڑا بندہ موسیقی سندا ہے او قرآن دا انکار کردا ہے، او اللہ دے قرآن نو رد کر رہا ہے، اللہ دے کلام نو رد کر رہا ہے، چٹلا رہا ہے۔ کیونکہ یہ کن اللہ نے عطا کیتے نے اپنا کلام سنن واسطے، اپنی آواز سنن واسطے، تو اے دے نال شیطان دی آواز سننا ہے۔ اللہ اللہ